وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم اللهم إن تخلق هذه الإصابة من أهل الإسلام لا تعبد في الأرض. وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم الإسلام يعلو ولا يعلى. وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل. مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے. مدعی کوئی بندہ دعویٰ کرتا نا تینوں میں نقصان پہنچاواں گا، ان کہتے ہیں مدعی دعویٰ کرنا. مدعی لاکھ برا چاہے تو کیا ہوتا ہے. وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. اے مسلمان تیرے دل میں ہو اگر حب نبی کے جوہر تو دنیا میں قیادت کے علم تیرے ہیں. لٹا دے اپنی ہستی کو اس پیغمبر کی ذات ہستی پر. لٹا دے اپنی ہستی کو اس پیغمبر کی ذات ہستی پر. یہ باغات ارم تیرے ہیں دام درہم تیرے ہیں. کیا خوب لکھ گئے فرمان خدا اقبال. کیا خوب کہہ گئے فرمان خدا اقبال. کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں. ہر قسم دی حمد و ثنا تکبیرات تمدیحات تحلیلات اللہ وحدہ لا شریک کی ذات واسطے ہے. درود و سلام نبی رحمت دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بذات ہوں. سامعین محترم، اللہ پاک نے فضل و کرم دے نال اس مسجد دے اندر تشریف فرما. دعا ہے التجا ہے اللہ پاک سب دی حاضری قبول و منظور فرمائے. اور جو لوگ روزے دار نے قرآن پاک کی تلاوت کر رہے ہیں، ذکر و اذکار کر رہے ہیں، اللہ پاک سب دی عبادات قبول و منظور فرمائے. آمین ثم آمین. رسول اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی حدیث مبارکہ ہے کہ جدو خطیب منبر تے کھڑا ہوتا ہے جڑی دعا مانگتا ہے اللہ پاک دعا ضائع نہیں کرتے، دعا قبول ہوتی ہے. دعا کرنے آ کہ اللہ پاک ساٹھے ملک پاکستان دے حال دے رحم فرمائے. اسلام اور اہل اسلام اللہ پاک غلبہ عطا فرمائے. کفر اور اہل کفار میں اللہ پاک نصب نبود فرمائے. آمین ثم آمین. سامعین محترم، رمضان المبارک ہے. رمضان المبارک کا آج تیسرا جمعہ ہے. میں جس عنوان تے آپ احباب کے سامنے بیان کرنے کا ارادہ رکھنا ہوں وہ اسلام کے اندر ہون والا
سب تو پہلا مارکا کہ جس کے اندر خون ریزی ہوئی ہے وہ غزوہ بدر ہے۔ غزوہ بدر اس کا ذکر اللہ پاک نے قرآن پاک دی سورت آل عمران دے اندر، سورت النفال دے اندر اور سورت النساء دے اندر اللہ پاک نے مختلف انداز سے مختلف مقامات نال کیتا ہے۔ سامعین محترم، اس غزوے کے اندر اللہ پاک نے ایسا ماحول پیدا فرما دیتا، ایسا ماحول بن گیا کہ جنہوں اجے تک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال جتنی بھی محبت سی، اس محبت دا رنگ لوگوں نے اپنے آپ علیہ السلام دے سامنے پیش فرمایا کہ محبوب سونیا، اگر تہاڈا حکم ہوئے گا اسی تہاڈے نال ہاں، تہاڈا حکم ہوئے گا جان قربان ہے، تہاڈا حکم ہویا مال قربان ہے، تو اج وہ فدا بن گئی کہ جس صحابہ کرام دے کردار نے ثابت کر دیتا کہ صحابہ کرام دی محبت کلی الفاظی دے نال نہیں سی، لفظاں دے اندر نہیں سی، جملیاں دے اندر نہیں سی، عملاً بھی صحابہ کرام نے کر کے دکھایا۔ آئیے سامعین محترم، اسلام دے اندر جڑا اسی یہ جملہ سنتے ہیں یوم الفرقان، کہ ایسا دن جس دن نے فرق کر دیتا حق دے درمیان باطل دے درمیان۔ جدو مکے تو قافلہ چلیا ابو جہل دا، ابو جہل نے یہ جملہ بولیا سی کہ آج فرق ہو جائے گا کہ حق تے کون ہے باطل تے کون ہے۔ آج مسلمانوں نے سبق سکھا دیتا جائے گا کہ مسلمانوں نے کنہ دے نال دشمنی پائی ہے۔ اے ابو جہل دے لفظ تھی کہ یوم الفرقان آج فرق ہوئے گا، فیصلہ ہوئے گا، اس نبی دا خاتمہ نعوذ باللہ کر دیتا جائے گا۔ اللہ پاک نے اس تے اس جملے نو انہاں دے خلاف استعمال کر دیتا، وَمَكَرُوا مَكَرَ اللَّهِ، انہاں دیاں ساریاں چالاں اللہ پاک نے دشمناں دے خلاف ہی الٹا دیتیاں۔ آؤ محترم بھائیو، رمضان المبارک دے اندر ہون والا غزوہ، اس تو سانو بڑے سبق ملتے ہیں۔ میں تواڈے سامنے سب تو پہلا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس غزوات کا ذکر کرنا چاہنا جو نبی صلی اللہ علیہ وسلم نے جنہ کے اندر شرکت فرمائی ہے، اور غزوات کی زندگی نبی علیہ السلام کی زندگی کا ایک حصہ ہے۔ آؤ محترم بھائیو، اسی کہہ دینے ہیں، اسی سن لینے ہیں کہ اسلام اخلاق دے نال پھیلے ہے، تلوار دے نال نہیں پھیلیا۔ ہاں گل بالکل ٹھیک ہے، لیکن اسلام جتھے تلوار کی ضرورت آئیے، نبی علیہ السلام تلوار پکڑ کر کے مدینہ چھڑ کر کے 80 میل دور میدان بدر اندر گئے نے، اور جتھے اخلاق کی ضرورت آئیے وہ مسجد کے اندر آ کے پیشاب کرنے والا بندہ صحابہ غصے نہ ویکھتے پے نے، آپ علیہ السلام نے صحابہ نو منع کیتا ہے، اس پیشاب کرنے والے نو منع نہیں کیتا۔ کیوں؟ ایتھے زبان دی ضرورت ہے، تلوار دی ضرورت نہیں، ڈانٹ ڈپڑ دی ضرورت نہیں۔ آپ علیہ السلام نے فرمایا ان روکنا نہیں، تسلی نہ پیشاب کرن دیو۔ انہیں مسجد دے کونے دے اندر جدو پیشاب کر لیا، فرمایا جا ہاتھ دھو کر کے آ، ہاتھ دھو کر کے آیا ہے۔ آپ علیہ السلام نے بڑے اخلاق نہ سمجھایا ہے، وہ میرا ویر اے مسجدہ اللہ دا گھر نے، اس کے اندر عبادت کری دیئے، سجدہ کری دے، تلاوت کری دیئے، ذکر کری دے، پیشاب نہیں کری دا ہوندا۔ وہ بندہ کہنے لگا محبوب سونیا جے میں دوسری میں نے سمجھ آیا ہے، آج تک کسی نے انج نہیں سمجھ آیا۔ اسلام تلوار کے نال بھی پھیلے ہے، اسلام اخلاق کے نال بھی پھیلے ہے۔ جدو ضرورت محسوس ہو جائے تلوار اٹھان دی، تلوار اٹھائی جائے گی۔ جدو ضرورت محسوس ہوئے اخلاق اپنان دی، تو پھر تلوار اٹھان دے نال بھی اخلاق ہی اپنایا جائے گا، دشمنی نہیں اپنائی جائے گی۔ آؤ محترم بھائیو، میں یہی باتاں تواڈے سامنے بیان کراں گا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ پاک کلمات حقہ صحیحہ صادقہ بیان کرن دی توفیق عطا فرمائے، آمین ثم آمین۔ آئیے ذرا میرے پیغمبر علیہ السلام دی
جہادی زندگی کیسی زندگی گزری ہے میں ایک تو آٹے سامنے بیان کرا اللہ پاک مینوں تانوں عمل کرن دی توفیق عطا فرمائے آمین ثم آمین اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ میرے پیغمبر علیہ السلام میدان بدر دے اندر اللہ پاک نے مدداں فرمائیاں حضرات محترم توجہ کریا دے دراو میں تو آٹے سامنے ہن جنگی زندگی دے احوال بیان کرن دا ارادہ رکھنا ہاں سب تو پہلا میرے پیغمبر علیہ السلام مکہ مکرمہ دے اندر اللہ پاک کی توحید دا اعلان کرنے والے مکے دے سب تو بڑے بڑے چودھری مکے دی اکثریت لوگاں دی انہاں نے میرے پیغمبر علیہ السلام کی بات کو قبول نہ فرمایا دشمنیاں کرن تے تو لائے حالات بگڑ دے چلے گئے مسلمانہ تے مشکتہ تے تنگیاں آنیاں شروع ہو گئیاں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا سے آبا اینج کرو نا حفظہ دی طرف چلے جاؤ کچھ صحابہ حفظہ دی طرف چلے گئے کچھ صحابہ دائیں بائیں بستیاں دے اندر جا کے مقیم ہو گئے پھر وقت آیا میرے پیغمبر علیہ السلام نبوت ملن تبال 13 سال تک مکہ مکرمہ دے اندر رہنے مکہ مکرمہ نو پر چھڑ کر کے مدینہ منورہ دے اندر آگے مدینہ دے اندر آ کر کے میرے پیغمبر علیہ السلام نے ایک سلطنت بنائی ہے ایک ریاست بنائی ہے سامعین محترم پھر میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کئی ایسے بھی سن وہ مکے دے اندر سب کچھ چھڑ کر کے آگے میرے پیغمبر علیہ السلام نماز تو فارغ ہوئے آپ علیہ السلام نے دیکھیا حضرت عبد الرحمن بن عوف آئے فرمایا او میرا پیارا عبد الرحمن مکے وہاں آگئے ہیں ہاں پیغمبر جی مکہ چھڑ کر کے آگئے ہیں فرمایا بیوی بچے نہ اللہ کر گئے ہیں نہیں محبوب سونے انہاں نے میری بیوی نو بھی رکھ لیا انہاں دے ماں باپ نے میرے پترہ نو بھی رکھ لیا ہے میرے کو جو کچھ اساسہ تھی سارا کو قبضہ کر لیا ہے محبوب سونے حتیٰ کہ میرے جسم دا لباس تک اتار لیا میں ایک ٹاٹ ایک چٹائی اپنے جسم سے ولیٹ کر کے لے کر کے آیا ہوں نبی پاک علیہ السلام نے فرمایا اے عبد الرحمن اگر تو ایمان بچا کر کے لے آیا ہے پھر کچھ بھی لٹا کر کے نہیں آیا کچھ ایسے صحابہ کرام سن انہاں کا سارا مال و اولاد سارا مویشی انہاں کا سارا کچھ کاروبار وغیرہ مکے دے اندر سب کچھ تے قربان کر دیتا اللہ دے دین واسطے مدینے اندر آگے سامعین محترم جدو پہلا سال گزر گیا مکے دے اندر پورا سال ایک ہی میٹنگاں ہویا کر دیا آخر انہاں مسلماناں دا کی کرنے جدو قافلے آیا کر دے انہاں کو پوچھیا کر دے سناؤ اس نبی دا کی حال ہے جڑا مکے دے اندر مدینے اندر چلا گیا ہے پھر لوگ خبرہ دیا کر دے سن اس نبی دے صحابہ دی تعداد ودتی چلی جا رہی ہے اس نبی دے صحابہ دا ایمان ودتا چلا جا رہی ہے اوتے نیکیاں دے اندر بڑھتے چلے جا رہے ہیں اوتے فرما برداریاں دے اندر دین دے اندر بڑھتے چلے جا رہے ہیں پھر آئے لوگ آئے دن اے مکے دے لوگ سوچیا کر دے ہن کی کرنا ہے نہ مدینے والیاں دا سامعین محترم سال گزر گیا سوا سال گزر گیا بالآخر ایک میٹنگ دے اندر ایک پلان تیار ہو گیا اینج کرو نا ہر مکے دا رہن والا بشندہ ہر ایک بندہ ہر ایک رہن والا مقیم آدمی جو ہو سکتا ہے ابو سفیان اپنا مال جمع کروا دے حتیٰ کہ عورتاں نے اپنے کناں دیاں بالیاں سونا وغیرہ وہ بھی جمع کروا دیتا ہے کہ ابو سفیان مکہ چھڑ کر کے شام کے علاقے دے اندر جائے گا تجارت کر کے آئے گا کاروبار زیادہ ہوئے گا انویسٹمنٹ زیادہ ہوئے گی نفع زیادہ مل جائے گا
گا، جدوں نفع زیادہ ملے گا پھر تلواراں تے تیراں نوں زیادہ خرید کر کے مکمل جنگی سامان جمع کر لواں گے. سامان جمع کر لین تو بعد پھر سارے مل کر کے مدینے تے حملہ کر دیواں گے. حضرات محترم یہ سارا پلان تیار ہو جاندا ہے. پھر مکے تو قافلہ نکلدا ہے ابو سفیان دا، تقریباً 40 یا 45 یا 50 دے قریب افراد نے. اس طرح سارا گلہ لے کر کے، سارا مال لے کر کے، سارا سونا چاندی لے کر کے ابو سفیان مکے تو نکلدا ہے. اس طرح شام دی طرف جاندا ہے، جا کے تجارت کردا ہے. جدوں شام تو واپس آندا ہے مکے دی طرف جاندا ہے قافلہ لے کر کے. ابو سفیان محسوس ہو جاندا ہے کہ اے نہ ہووے جڑا بدر دے مقام تے جا کر کے مدینے دے قریب رستہ پیندا ہے کتے او نبی ساڈے قافلے تے حملہ نہ کر دے. اگر ساڈے قافلے تے حملہ کر دیتا پھر ساڈے کو کچھ بچے گا نہیں، سب کچھ تے تباہ ہو جائے گا. ادھر مدینہ منورہ دے اندر میرے پیغمبر علیہ السلام نے حکم دے دیتا کہ آبا کچھ دستے بنا کر کے، کچھ چھوٹے چھوٹے لشکر بنا کر کے میرے پیغمبر اس طرح اپنے صحابہ نو مختلف علاقیاں دی طرف بھیج دیا کرتے سن اور فرمایا کرتے سن صحابہ تہاڈا سارا کچھ مال تے مکے دے لوگاں نے لٹ لے آئے. تسی کسے رستے تے جاؤ مکے دے لوگاں دے قافلے نو ویکھو، کسے نو جانی نقصان نہ پہنچایا دے، مال لٹ کر کے لے آیا دے. تہاڈے واسطے مال غنیمت بن جائے گا کیونکہ مکے دے لوگ سارا تہاڈا مال ضبط کر چکے نے، تسی انہاں دا مال ضبط کر لیا دے. سامعین محترم میرے پیغمبر علیہ السلام تقریباً 315 دا لشکر لے کر کے کوئی جنگ دا زین لے کر کے نہیں، ابو سفیان دے لشکر نو اس طرح سارا ان دے قافلے دا مال ضبط کرنوا کے مدینے تو نکلے نے. جا کے بدر دے قریب مقام تے پڑاؤ ڈالے. ادھر ابو سفیان نو شک پہ جاندا ہے، مینوں انج لگدا ہے یہ بڑا سمجھدار تے فضا نو سمجھن والا بندہ. اصل تے گل اے بنی ہے ابو سفیان ایک خیمے تے ایک کنویں تے جا کے پانی پین دا ارادہ کردا ہے. جدوں پانی پین دا ارادہ کردا ہے اس خیمے اس کنویں دے قریب کچھ عورتاں باتاں کردیاں پیاں نے. ابو سفیان جا کے پوچھدا ہے کہ تسی کسے اجنبی لوگاں نو تے نہیں ویکھیا؟ اے عورتاں کہن لگیاں اسی کسے اجنبی عورتاں تے کسے بندیاں نو نہیں ویکھیا، کسے لشکر نو نہیں ویکھیا، کسے لوگاں نو نہیں ویکھیا. سامعین محترم اس کنویں دے قریب اس طرح جڑے اونٹ دے مینڈنے ہویا کردے نے، یعنی کہ اونٹ دا گوبر وغیرہ کنویں دے قریب گریا ہویا ہے. ابو سفیان پانی پیندا ہے، ان دی نظراں پہ جاندیاں نے اون دے اونٹ دے مینڈنیاں تے. اس طرح انہیں چکدا ہے، چک کر کے ان دی سمیل لیندا ہے. پھر بعد جو دیکھدا ہے کہ کھجور دیاں گٹھلیاں دے مینڈنیاں دے اندر موجود ہے. یہ اپنے ذہن نہ سمجھ جاندا ہے یہ ضرور مدینے دے کچھ لوگ نے ایتھے آ کے جاسوسی کر کے گئے نے میرے قافلے دی. انہیں پھر جلدی ایک بندہ دوڑا دیتا ہے، مکے دی طرف دوڑا دیتا ہے تاکہ مکے دے اندر اعلان کر دے. وہ مکے دے اندر گیا بندہ، ان دا نام زمزم بن عمر نامی بندہ، تیز ترین گھوڑا لے کر کے مکے دی طرف جاندا ہے. جدوں مکے دے اندر داخل ہوندا ہے جا کر کے اپنے کپڑے پھاڑ کر کے کہندا ہے اوے ابو جہل لوگو، سارے لوگو سن لو، الصبا الصبا، وہ لوگ محمد نے ساڈے ابو سفیان دے قافلے تے حملہ کرن دی تیاری کر لئیے، جلدی کرو مدینے دی طرف نکل آؤ. سامعین محترم یاد خبر ملتی پئی ہے چند لمحیاں دے اندر 1000 دے قریب یا 950 دے قریب ابو جہل لشکر تیار کر لیندا ہے. بڑے بڑے چودھری شامل ہو جاندے نے، ہر طرح دا ساز و سامان شامل ہو جاندا ہے. اے سارا اپنا اسلحہ چکدے نے، یہ مدینے دی طرف آنا شروع ہو جاندے نے. ادھر میرے پیغمبر علیہ السلام ہے، حالانکہ آپ علیہ السلام جدوں مدینے تو نکلے نے آپ دے ذہن دے اندر یہی خیال ہے، صحابہ دے ذہن دے اندر یہی خیال ہے کہ اسی ابو سفیان دے قافلے تے حملہ کرنا ہے، ان دا مال لٹ کر کے لے جانا ہے. جدوں رستے دے اندر گئے نا مدینہ منورہ تو تقریباً 40 میل 130 یا 35 کلومیٹر دے فاصلے تے بدر دا مقام آندا ہے. اس مقام تے جا کے پڑاؤ ڈال لیا. پھر پتہ چلدا ہے کہ ابو سفیان دا آسمان
मन्नत वही नाज़िल हो जाती है। महबूब सोने दो काफले ने, एक काफला वो है जिहड़ा अबू सुफियान दा है, जिहड़ा तुहाडे कोल बच करके निकल गया है। महबूब सोने एक दूसरा काफला है जिहड़ा मक्कियों तैयार हो करके मदीने दी तरफ आंदा पे है। हो सकदा है तुहानू माल ना मिले काफले दा, तुहानू जंग करनी पै जाए, अजे आसमाना तो हुक्म नाज़िल हुंदा पे है। फिर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने अपने सहाबा की तरफ देखा, फरमाया ऐ मेरे सहाबा, आसमान तो वही नाज़िल हो चुकी है, कायनात तेरा अपने हुक्म दे दिता है। अबू सुफियान दा काफला जिन्नू लुटन वास्ते, जिंदा माल कब्ज़ करन वास्ते तुसी मदीने तो तैयार हो करके आए सो, वो काफला बच करके चला गया है। हाँ एक होर काफला आंदा पे है जिंदी तादाद तकरीबन 1000 के करीब है। नबी पाक अलैहिस्सलाम ने सहाबा दे कोल मशवरा लिया, हुण दसो ना कैवें करना चाहिए, की करना चाहिए है। सहाबा ने देखिया ते कुछ सहाबा घबरा गए, साडा ते इरादा जंग दा नहीं सी, साडा ते इरादा उस काफले दा माल जब्त करन दा सी, हुण असीं जंग किवें कर सकने आ। पूरे लश्कर दे अंदर तकरीबन 2 या 5 या 7 या 8 तलवारां दा जिक्र मिलदा है। पूरे लश्कर दे अंदर तकरीबन 70 दे करीब सहाबा दे कोल ऊंट सन, और पूरे लश्कर दे अंदर सिर्फ 2 घोड़े सन सहाबा दे कोल, यानी कि सामीने मोहतरम है कई सहाबा पैदल चल करके आए सन, ताकि जिहड़ा उस काफले तो ऊंट मिलणगे असीं उन्हां ते सवार होके वापस आ जावांगे। तवज्जो करिया जे जरा, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया सहाबा, हाँ मेरे अबू बकर प्यारा मशवरा दे की करना चाहिए। अबू बकर फरमाते ने महबूब सोनिया समेना व अताना, असीं तुहाडा ईमान लिआंदे, तुहाडे ते कलमा पढ़िया, असीं तुहाडी बात नूं तस्लीम कीता, जो हुक्म दोगे असीं करके विखा देवांगे। हजरत अबू बकर ने ही जवाब दे दिता है। मेरे मोहतरम भाइयों, मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ये चाहते सन कि अंसार के लोग भी उठ करके मेरे हम कलाम हो जान। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने जदों फरमाया अशीरून या सहाबा, ऐ मेरे सहाबा मैनू और मशवरा दो की करना चाहिए है। हजरत मिकदाद रज़ी अल्लाह तआला अन्हु खड़े हुए, महबूब सोनिया या नबी जल्लाही, ऐ अल्लाह दे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी इब्दी इलाही सु अमरकल्लाहु फनहनु मअका, इब्दी इलाही सु अमरकल्लाहु फनहनु मअका। हजरत मिकदाद फरमाते ने महबूब सोनिया ए अंसारियां दे विच एक बहुत बड़ा चौधरी आदमी है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी है। फरमाते ने महबूब सोनिया जिधर तुसी हुक्म दोगे मैं तुहाडे नाल जावांगा, मेरी आलो औलाद तुहाडे नाल जाएगी, मेरे कबीले वाले तुहाडे नाल जाणगे। सोने पैगंबर जी असीं मूसा पैगंबर ते उन्हां बंदियां दी तरह तुहानू जवाब नहीं देवांगे जिन्हां ने वक्त आन ते कह दिता या मूसा इज़हब अंता व रब्बुका फकातिला। ऐ मूसा जदों खाना खान दी वारी आए मन सलवा उतरे नाल बैठ के खान, जदों फिरौन दे नाल जंग करन दा वक्त आवे ते अपनी ज़बान तो कह देन ऐ मूसा जा तू जा के लड़, तेरा रब जा के जिहाद करे, साडे को लड़िया नहीं हो जांदा। महबूब सोने असीं इंज दा जुमला तुहानू नहीं कहांगे, महबूब सोने जिथे तुसी लड़ोगे असीं तुहाडियां हिफाजत करन वास्ते लड़ांगे, जिथे तुहाडा हुक्म होएगा ती तुहाडे हुक्म दी पैरवी करांगे। फिर हजरत मिकदाद फरमांदे ने महबूब सोनिया परेशान ना होया जे, असीं सारे दे सारे तुहाडे नाल आ। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे चेहरे ते मुस्कुराहट आई, और मैं सहाबा अशीरों ने मैनू होर मशवरे दे वो की करना चाहिए है। मेरे पैगंबर अलैहिस्सलाम दे को सहाबी हजरत साद बिन मुआद खड़े हुंदे ने, फरमांदे ने महबूब सोनिया फवल्लदी बासका बिल हक, महबूब सोनिया कसम उस ज़ात दी जिस ज़ात ने तुहानू दीने हक दे के भेज दिता है। महबूब सोनिया अगर तुसी समंदरां दे अंदर सानू घोड़ा डालन दा हुक्म देवोगे ती समंदरां दे अंदर घुस जावांगे, असीं अपनी मौत तो नहीं डरदे, असीं अपनी जान दी परवाह नहीं करांगे, तुहाडे हुक्म दी पैरवी करन लग जावांगे। ऐ मुसलमान तेरे दिल में हो अगर हुब्बे
नबी के जोहर, तो दुनिया में क़यादत के अलम तेरे हैं। कि मोहम्मद से वफा तूने तो गम तेरे हैं। ये जहां चीज है क्या लोहो कलम तेरे हैं। महबूब सोनिया परेशान ना होया ते असी तुहाडे नाल हां, असी तुहाडा हर हाल दे अंदर साथ देवांगे। मेरे पैगंबर सलाम ने सुनिया, फिर नाल जुमला फरमाते ने महबूब सोनिया जो कुछ तुसी कहोगे असी ओही काम करन वास्ते तैयार हां, तुहाडे हुक्म दा इंतजार रहेगा। आप अलैहिस्सलाम मुस्कुरा पे रात गुजर गई। जुमे वाला दिन में मशवरा हुंदा पिया है। रात सारे सहाबा सो गए ने। हजरत अली मुर्तजा रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने लोगो मैं देखिया कि हर सहाबी हर बंदा बड़ी गहरी नींद सुता पिया है। ये नींद भी अल्लाह पाक की तरफ मोमना वास्ते रहमत बन चुकी है। हजरात मोहतरम है, अगर बंदे नूं पता होवे कि मेरे नाल मेरी सुबह किसे लोगों दे नाल जंग होएगी, बंदा पूरी रात बेचैन रहंदा है। मेरे पैगंबर दे सहाबा पूरी रात सुकून दी नींद सो चुके ने। हजरत अली मुर्तजा फरमांदे ने अद्धी रात दा वक्त रज़ी अल्लाह तआला अन्हु, अद्धी रात दा वक्त मेरी अख खुली है। मैं देखिया है नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम अपने खैमे दे अंदर नमाज पढ़दे पे ने और आप दे रोण दियां आवाज़ां मैं सुनदा पिया वां। पूरी पूरी रात मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने इस आंसू बहाम दे अंदर गुजार दी है। बार बार दुआएं कलिमात कही जा रहे ने, हत्ता कि अबू बकर उठ गए। अबू बकर उठ करके खैमे के अंदर चले गए। जा करके देखिया मेरे पैगंबर अल्लाह दे ना बार बार यही गल्लां करी जा रहे ने, कायनात दियां मालिका जे ए मेरे 313 कट गए ते क़यामत तक तेरी कोई इबादत करने वाला नजर नहीं आएगा। कायनात दियां मालिका ये 313 दा लश्कर ला करके मैदान के अंदर ले आके खड़ा कर देता है। इन्हां दे वहमो गुमान च नहीं सी कि सानू जंग करनी पै जाएगी, लेकिन अल्लाह सोने जे मदद ना आई, जे तू मदद ना कीती, कायनात दियां मालिका हुक्म तेरा ही चलदा सी, तेरे को दुआवां करदे पे हां। अगर तेरी मदद ना आई ते साडा की बनेगा, मेरे अबू बकर दा की बनेगा, मेरे उम्र ते मेरे प्यारे अली मुर्तजा ते मदीने दे लोगां दा की बनेगा। हजरात मोहतरम ये रात पूरी दुआ मेरे पैगंबर सलाम करदे रहे ने। फजर दा वक्त होया, अजान कही गई है, मैदान बदर दे अंदर नमाज अदा की गई है। फिर नबी पाक अलैहिस्सलाम ने नमाज कराम तो बाद सारे सहाबा दे सामने अल्लाह दे दीन नूं बयान फरमाया। सहाबा कुछ बातां तुहाडे सामने बयान कर देवां। और मैं सहाबा आओ मेरे मोहतरम भाइयों, सहाबा अल्लाह दे रस्ते दे अंदर कट जाने जिंदगी होया करदा है। सहाबा परेशान ना होया ते असी अल्लाह दे कोल दुआवां कीतियां ने, कायनात दे रब दी मदद जरूर साडे वास्ते नाज़िल हो जाएगी। सहाबा दे हौसले बढ़ा दिते ने। इधर सूरज तुलू होना शुरू हो गया है, उधर सामने अबू जहल का लश्कर नजर आना शुरू हो गया है। इधर मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने सफा बना दित्तियां अपने सहाबा कराम दियां। जो सफा बंद गईयां, आप अलैहिस्सलातु वस्सलाम दे सामने अबू जहल का लश्कर जमा हो गया है। आप अलैहिस्सलाम ने हाथ चुक ले, अल्लाहुम्मा अंजिज़ली मा वअदतनी, अल्लाहुम्मा अंजिज़ली मा वअदतनी, अल्लाहुम्मा आती मा वअदतनी। कायनात दे रब्बा भेज दे अपनी मदद नो, जेड़ियां दुआवां मैं तेरे कोल करदा रहा वां, भेज दे अपनी मदद नो। कायनात दे रब्बा सानू बेजारो मददगार ना छड्डी, वरना दुनिया ते तेरा कोई नाम लैण वाला जिंदा नहीं रहेगा। आप अलैहिस्सलाम बार बार जुमले बोली जा रहे ने। हजरत अबू बकर फरमांदे ने नबी अलैहिस्सलाम दे जुमले बोलदियां आप दी कमरी मुबारक जमीन ते खिसक चुकी है। मैं जा करके नबी पाक अलैहिस्सलाम नूं सीने नाल लगा लिया। महबूब सोहणिया मैनू यकीन है कायनात दा रब तुहाडीआं दुआवां ज़ाया नहीं करेगा, इस्लाम नूं अल्लाह पाक फतह दे छड्डेगा। हजरात मोहतरम मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फिर फरमाया हुण मैदान जंग दा मैदान शुरू हो चुका है। सामने काफिर बार बार अपनी ज़बान ते ओ लोग हुबल दा नारा लगांदे पे ने, यानी कि हुबल दा मुकाम आला हो जाए। इधर मेरे पैगंबर दे सहाबा अहद अहद दा नारा लगांदे पे ने। तवज्जो करिया ते जरा हुण पहला मारका होण लगा है। उस मारके दे अंदर जे सामने
सामने बाप है ते इधर बेटा है, ते सामने बेटा है ते इधर बाप है, सामने चाचा है, इधर भतीजा खड़ा है, सामने मामा है, इधर बांदा खड़ा है। हुण पहली जंग लिया करके इस्लाम दे सामने नजर आ गई है, लोगों नूं नजर आ गई है। हुण इस्लाम दी पहली जंग है, की हालात बनदे पे ने, हक ते बातिल दा फैसला होण लग गया है। मेरे मोहतरम भाइयों, फिर मैदान जंग दे अंदर तीन बड़े बड़े चौधरी सरदार उन्हां काफरां दे मैदान दे अंदर आए। हर जंग लड़न तो पहला तरीका होया करदा कि कोई बड़े बड़े जंगजू किस्म दे लोग मैदान अंदर आया करदे, आ करके अपनी तलवार दे जोहर दिखाया करदे सन। तवज्जो करे आपदे दरा, उधरों काफरां वालों तीन बंदे आए, एक उतबा आया, एक शैबा आया ते एक वलीद आया। ये तीन जवान आ गए मैदान जंग दे अंदर। उन्होंने आके मुसलमानों नूं ललकारिया, ओए मुहम्मद भेज अपने जवानां नूं, अज पता चल जाएगा। मेरे मोहतरम भाइयों, इधर मेरे पैगंबर अलैहिस्सलाम दे तीन अंसारी सहाबा खड़े हो गए, मैदान जंग अंदर गए ने, जरा करीब गए ने। एक बंदा बोल करके कहंदा है, तुसी कौन हो? असी अंसारी सहाबा हां। वो बंदा बोल करके कहंदा, जाओ पीछे चले जाओ, साडे मुकाबले दे कोई कुरैशी जवान आम ते साडा मुकाबला करन। असी बकरियां ते ऊंटां दे चरवाहियां दा मुकाबला नहीं करना, इन्हां काश्तकारां किसानां दा मुकाबला नहीं करना, असी चौधरियां ते जंगजू लोगां दा मुकाबला करना है। तवज्जो करिया दे जरा, मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने, सहाबा पीछे आ जाओ। वो सहाबा मगर सख्त अंदर खड़े हो गए आ करके। फिर मेरे पैगंबर फरमाते ने, कुम या हमजा, कुम या अली, कुम या उबैदा बिन हारिस बिन अब्दुल मुत्तलिब। ऐ मेरे सहाबा, तीन सहाबा मैदान जंग अंदर आ गए। मैं हदीस पाक अंदर पढ़दा पिया सा, फिर सारी तशरीह नूं पढ़िया ते मेरे दिल ने गवाहियां देनियां शुरू कर दित्तियां ने। मैदान बदर दे अंदर जेड़े सब तो पहला जवान आए ने, अहले बैत दे तीन जवान ने, हजरत अमीर हमजा अहले बैत दे ने, हजरत अली बिन मुर्तजा अहले बैत दे ने, हजरत उबैदा बिन हारिस भी अहले बैत दे ने। हजरत उबैदा रिश्ते दे अंदर मेरे नबी पाक अलैहिस्सलाम दे चचा दाद भाई ने, यानी कि हारिस मेरे नबी अलैहिस्सलाम दा चाचा, अमीर हमजा मेरे नबी अलैहिस्सलाम दा चाचा, यानी कि हारिस दा बेटा उबैदा भी मैदान जंग दे अंदर, अबू तालिब दा बेटा अली बिन मुर्तजा भी मैदान जंग दे अंदर। एक चाचा ते दो भतीजे मैदान बदर अंदर आ गए। ए मैदान बदर दे अंदर सब तो पहला अहले बैत दे फरजंद आए ने, अल्लाह दे दीन दी सर बुलंदी वास्ते। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, हुण आपस दे अंदर मुबारजत ते मुकाबला ते अपनियां अपनियां ओ सारियां जिहड़ियां जंगी हिकमत अमलियां होइयां करदियां ने, जंगी अपने अपने करतब होया करदे ने। इस तरह तलवार ते नेज़ाबाजी वाला सिस्टम शुरू हो चुकिया है। हजरत अमीर हमजा ने एक वार कीता है, सामने दुश्मन नूं गिरा दिता। हजरत अली मुर्तजा ने वार कीता है, सामने दुश्मन नूं गिरा दिता है। हजरत उबैदा ते वलीद आपस अंदर मुकाबला वध जांदा है। हजरत मोहतरम मेरे पैगंबर दा सहाबी हजरत उबैदा जख्मी हो करके टंग ते लत ते इस तरह तलवार वजदी है, जमीन ते गिर जांदे ने। हजरत अली मुर्तजा ने जो अपने दुश्मन नूं कत्ल कर लिया, कत्ल करन तो बाद उस जालिम नूं भी कत्ल कर दिता जिहड़ा तीसरा बच चुकिया है। मैं ये पढ़दा पिया सा, मैदान बदर दे अंदर एक बंदा हजरत अमीर हमजा ने सब तो पहला कत्ल कीता ते दो बंदे मेरे अली मुर्तजा ने कत्ल कीते ने। वाह अली कुर्बान जावा तेरे दिल दे अंदर कितनी ताकत ईमान दी, कितनी मुहब्बत है तेनों ईमान दी। फिर मेरे पैगंबर दे सहाबा उस सहाबी नूं चुक करके ला करके आए। फिर रस्ते दे अंदर आंदे सहाबी भी अल्लाह दी जन्नत दा मेहमान बन जांदा है। मेरे मोहतरम भाइयों, उधर मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, सहाबा एक सहाबी मेरे पैगंबर दे करीब खड़ा है। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ओ मेरा सहाबी तू जानदा है एक बंदा सफेद रंग दे कपड़े पाए ने ते घोड़े ते जाई जा रहे, लगाम पकड़ी हुई है। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया, तू जानदा है कि आ कौन जा रहे, केड़ा मुद्दा जांदा पिया है? महबूब सोहणिया मैं नहीं जानदा कि कौन जांदा पिया है। फरमाया, हादा जिब्रीलु, ए जिब्रील अमीन अल्लाह पाक ने आसमान तो मदद नाज़िल कर दी है, 3000 फरिश्ता नाज़िल कर दिता है। सामने एक हदीस पाक कुरान पाक के अंदर आंदा है, महबूब सोहणिया
یہ 5000 فرشتے دی ضرورت پہ گی تے 5000 نازل کر دیتا جائے گا، پریشان نہ ہویا پہ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ اوہ لوگو یاد کرو بدر دے میدان دے اندر جدو اسی تواڈی مدد نازل فرمائی، تواڈی اسی ہیلپ کر دیتی، تسی بڑی خستہ حالت دے اندر سو۔ توجہ کریا دے ذرا، میرے نبی پاک علیہ السلام دے کئی صحابہ، ایک صحابی دا ذکر آندا ہے، محبوب سونیا میرے کو تے چھڑی بھی کوئی نہیں جن دے میں مقابلہ کر لواں۔ میرے نبی پاک علیہ السلام نے انہیں ایک چھڑی توڑ کے پکڑا دیتی ہے، جدو چھڑی پکڑی ہے وہ چھڑی تلوار بن گئی ہے۔ یہ بھی میرے پیغمبر علیہ السلام دا معجزہ بن گیا۔ پھر میدان جنگ کے اندر لڑائی شروع ہو چکی ہے، جدو لڑائی شروع ہو گئی ہے پھر کئی ایک ایسے حالات تو واقعات جڑے صحابہ کرام کے درمیان پیش آ گئے۔ پہلا واقعہ سنیا دے ذرا، حضرت عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ میدان جنگ کے اندر جدو پیش آیا۔ حضرات محترم ادھر حضرت ابو عبیدہ نے سامنے دشمنہ دی صف کے اندر جراح ہے، یعنی کہ جراح باپ دشمنہ دی صف اندر، عبیدہ بیٹا مسلمانہ دی صف کے اندر۔ سامعین محترم حضرت ابو عبیدہ زمین تے گر گئے۔ ابو عبیدہ بن جراح دے باپ نے اپنے پتر نو قتل نہیں کیتا کہ میرا پتر نہ مر جائے، چھڑ کے دوسرے بندے وال چلے جاندے نے، حضرت ابو عبیدہ بچ جاندے نے۔ پھر بعد کے پھر انج دا موقع بن گئے، حضرت ابو عبیدہ نیچے گر جاندے نے، باپ اپنے پتر نو معاف کر دیندا ہے، باپ غیر مسلم تے اپنے پتر نو معاف کر دیندا ہے۔ پھر تیسری مرتبہ بھی اس طرح ہوندا ہے، پھر چوتھی مرتبہ حضرت ابو عبیدہ دی تلوار دے نیچے ہوندا باپ جراح نیچے آ جاندا ہے، حضرت ابو عبیدہ تلوار دوار کر کے اپنے باپ دی گردن اتار دیندے نے۔ اللہ پاک نے قرآن بنا دیتا ہے تحبون اللہ، ایک لوگ سچے اپنے نبی نہ محبت کرنے والے نے، سامنے دشمن آئے دشمن سمجھ کر کے قتل کر دیتا ہے، باپ سمجھ کر کے معاف نہیں کیتا، یہ میرے پیغمبر دا دشمن بن کر کے آیا۔ اللہ پاک نے تاں رضی اللہ عنہم ورضوا دا پیغام دے دیتا۔ حضرات محترم ایک بھی واقعہ پیش آیا۔ ہن دوسرا سنیا دے ذرا، میدان بدر دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا عبداللہ، وہ بھی کافران دی صف دے اندر ہے، جدو بعد مسلمان ہوئے آپس دے اندر گفتگو ہوئی، ابا جان جی میدان بدر دے اندر بار بار تسی میرے تلوار دے چھن دے تھلے آئے سو، لیکن میں تمہانوں ماریا نہیں ہوں، تو آڈا حیاء کر لیا۔ حضرت ابو بکر فرماندے نے پتر جے تو میرے اس طرح تلوار دے وار دے نیچے آ جاندا تے نبی دا دشمن سمجھ کر کے کدی تینوں معاف نہ کردا، تینوں میں ٹھنڈیاں کر کے زمین تے سٹ دیندا۔ حضرات محترم ایک بھی واقعہ پیش آیا میدان بدر دے اندر، حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ، میں تے بڑے بڑے بہادر لوگ دیکھے نے پر ان دونوں بچیاں ورگا بہادر بندہ نہیں ویکھیا۔ کیڑا بندہ؟ توجہ کریا دے ذرا، ایک تقریباً 11-12 سال دے دو بھائی میرے کو دوڑ دے چلے آئے، آ کے کہنے لگے یا عمی ایسا دے چچا جان کون ہے ابو جہل جڑا نبی پاک علیہ السلام نو گالیاں کڈیا کردا سی؟ او کتھے ابو جہل جڑا نبی پاک علیہ السلام نو برا بولیا کردا سی؟ او کیڑا ابو جہل ہے جن نے نبی پاک علیہ السلام نو پتھر مار کر کے آپ دا سر زخمی کر دیتا؟ مینوں وخاؤ تے صحیح نہ کیڑا ابو جہل ہے؟ حضرت عبد الرحمن بن عوف فرماندے نے پترو تسی کی کرنا ہے؟ ابو سفیان ایک دونے بچے بول کر کے کہندے نے چچا جان جسے ان دے کو بدلہ لینا ہے، ایک کون ہوں جیسا دے پیغمبر اسلام نے برا کہنے والا؟ حضرات محترم حضرت ابو عبد الرحمن نے انہاں دی طرف اشارہ کر دیتا ہے، او میرے پتر او جڑا سامنے جوان نظر آندا پیا ہے، او جڑا گھوڑے تے بیٹھا لڑدا نظر آندا پیا ہے، وہی ابو جہل ہے۔ یہ دونے بچے دوڑ دے چلے گئے، جا کر کے سب تو پہلا ان دے گھوڑے تے وار کیتا، انہوں زمین تے سٹ دیتا، زمین تے سٹے ہے، وہ نیچے گرن دی دیر کے ایک نے جا کر کے انہوں زخمی کرنا شروع کر دیتا ہے، وہ ٹھنڈے ہو کے زمین تے گر گئے نے، ایک نے تلوار ماری پھر دوسرے نے تلوار ماری، اج ان دی جان نہیں نکلی،
دوڑ دے میرے پیغمبر علیہ السلام دے کول آ گیا کہ کہنے لگے محبوب سونیا ابو جہل نو قتل کر کے آ گیا، ابو جہل نو قتل کر کے آ گیا۔ سامعین محترم اے ایمان لڑیا کر دے، اے جذبہ لڑیا کر دے، اے جوان بچے لڑیا کر دے نے۔ اب بچیاں دے اندر جواناں تو زیادہ طاقت محسوس ہوندی پئی ہے۔ ایک بڑے چودھری تے بڑے لیڈر تے بڑے جنگجو نو زمین تے سٹ دیتا ہے۔ سامعین محترم حضرت عبداللہ بن مسعود نے دیکھیا وہ ایک ظالم تڑپدا پیا ہے، جلدی دوڑ کر کے جاندے نے، اس طرح گلا کٹ کر کے نبی پاک علیہ السلام دے سامنے لیا کر رکھ دیندے نے۔ محبوب سونیا آ ابو جہل جڑا تانوں تکلیف دیا کردا سی اج اونوں سی کٹ کر کے زمین تے سٹ دیتا ہے۔ اے تینے چھوٹے چھوٹے بچے آپس اندر بحث کرن لگ جاندے نے۔ محبوب سونیا سب تو پہلا میں نو قتل کیتا ہے، نہیں محبوب سونیا میں نو قتل کیتا ہے۔ او فرمایا صحابہ تسی سارے نے رل کے ابو جہل نو قتل کر دیتا ہے، تانوں سارے نو ثواب دیتا جائے گا۔ ایک صحابی کا اپنے آپ دے اندر کھجوراں پکڑیاں ہوئیاں نے، وہ میدان جنگ ویکھدا پیا ہے، اوندا ذہن نہیں سی کہ میں میدان جنگ دے اندر لڑاں۔ نبی پاک علیہ السلام دے کول آیا، محبوب سونیا جے میں جنگ دے اندر جاواں تے میں کی کس طرح میرے زندگی دا معاملہ بنے گا؟ فرمایا جے تو اللہ دے رستے دے اندر شہید ہو گیا اللہ تینوں اپنی جنت دے اندر فوراً داخل کر چھڈے گا۔ انہیں او تے کھجوراں دا گچھا زمین تے سٹ دیتا ہے، جا کے میدان جنگ دے اندر لڑیے اور لڑ کر کے اللہ دی جنت دا مہمان بن گیا ہے۔ میرے محترم بھائیو میدان جنگ دے اندر جدو 70 کافر مارے گئے، 70 دے قریب قیدی بنا لے گئے، 14 یا 15 میرے پیغمبر اسلام دے صحابہ شہید کر دیتے گئے نے۔ شہادت ہو جان تو بعد اے مکے دے لوگ ہفتے والے دن لڑائی ہوئی ہے، فجر دی نماز تو بعد صفاں بند گئیاں۔ سامعین محترم سورج دی تپش زیادہ ہون تو پہلا چند لمحہ دے اندر لڑائی مک گئی ہے، وہ سارا قافلہ دوڑ چکی ہے۔ میرے محترم بھائیو جدو قافلہ واپس مکے دے اندر گیا، سامعین محترم جا کے ابو لہب نے استقبال کیتا انہاں لوگاں دا، وہ کی بنیا اس محمد دے لوگاں دا کی بنیا؟ ہر مکے دا چودھری انتظار دے اندر کدو خوشخبریاں آون، اسی شراباں پیے کدو خوشخبریاں آون۔ میں تے کتاب اندر پڑھدا پیاں ساں اوتھے مکے دے لوگاں نے اپنے شراباں دی بڑیاں بڑیاں طرح مٹکے سجا لے، اس طرح کنجریاں سامنے لیا کر کے بٹھا دیتیاں، اس طرح ٹول تے ڈمکے تے سرنگیاں والے سامنے بٹھا دیتے۔ ادھروں خبر آئے گی کہ نبی تے نبی دی فوج نو ختم کر کے آئے ہاں، ادھر اسی مکے دے اندر اس طرح جشن منانا شروع کر دیواں گے۔ ادھروں جدو بندہ آ کے خبر دیندا ہے اوے ابو لہب نے شرکت نہیں کیتی سی میدان بدر دے اندر، اوے ابو لہب ابو جہل بھی کٹ گیا ہے، امیہ بھی کٹ گیا ہے، شیبہ تے ولید تے عتبہ سارے بڑے ابو البختری جاتے بڑے بڑے جوان کٹ گئے نے۔ ابو لہب سن کر کے پاگل بن جاندا ہے، اوے تو کی کہ نہ پے اے کیویں ہو سکدا ہے کہ کروایا دے کول جنگ جو قتل ہو جانے؟ حضرات محترم سیرت دی کتاباں اندر لکھیا ہے اس پریشانی دی عالم دے اندر تڑپ کر کے بیمار ہو جاندا ہے، بیمار ہو کے دنیا تو دفع ہو جاندا ہے ابو لہب۔ توجہ کرے اب ذرا پھر میرے پیغمبر السلام جدو میدان بدر تو بعد 2 دن تک قیام کیتا ہے، فرمایا صحابہ جنہاں نو قیدی بنا لیا گیا انہاں نو ماریا جنہاں انہاں نو تکلیف نہ دیا دے، انہاں تے کوئی ظلم نہ کریا دے، میں نبی رحمت بن کر کے آیا میں انہاں نو کچھ نہ کیا دے۔ اور جڑے سردار مر چکے نے انہاں نو چوک کر کے بدر دے کنویں اندر سٹ دیو، بدر دے کنویں دے اندر سٹ دتے گئے نے۔ پھر میرے پیغمبر علیہ السلام اس کنویں دے قریب گئے، جا کر کے فرمایا اوے جوانو ہن دسو نا اللہ نے عزت کناں نو دتی ہے، ہن دسو نا اللہ پاک نے مقام کناں نو دتا ہے، ہن دسو نا فتح کناں نو دتی اللہ پاک نے؟ حضرت عمر فاروق آئے، محبوب سونیا ایک دنیا تو رخصت ہو چکے نے، ایک طرح سن دے پے نے، فرمایا اے عمر پیاریا اللہ پاک نے ہن انہاں نو سماعت دی قوت دے دتی ہے، میری
دیا ساری گلاں سن دے پے نے حضرات محترم میرے پیغمبر علیہ السلام 2 دن تک پڑاؤ ڈالیا بدر دے میدان دے اندر پھر بعد مدینے دے اندر چلے گئے جب مدینے دے اندر گئے ہجے گھر دے اندر نہیں پہنچے رستے دے اندر خبر مل چکی ہے محبوب سونیا تواڈی جڑی بیٹی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا وہ تے دنیا تو رخصت ہو گئی ہے انہاں نے اپنا جنت البقیع دی طرف لے جایا جا رہے ہیں حضرات محترم میرے پیغمبر علیہ السلام دی خوشیاں غمیاں دے اندر بدل گئیاں آپ علیہ السلام سیدھے قبرستان دے اندر چلے گئے جا کے دیکھیے حضرت ابو سفیان حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اپنی بیوی حضرت رقیہ بنت رسول رضی اللہ تعالی عنہ اس طرح پکڑ کر کے قبر دے اندر جے اتارنے لگے نے تے نبی پاک علیہ السلام آگے پھر آپ علیہ السلام نے پھر قبر دے اندر اتاریا پھر دعا کروا دیتی ہے حضرات محترم میں تانوں دسنا چاہنا وا میدان بدر دے اندر اللہ پاک نے فتح دیتی میرے پیغمبر نے اللہ نو سجدہ کیتا میدان بدر دے اندر اللہ پاک نے صحابہ نو فتح دیتی صحابہ نے اللہ پاک نو سجدہ کیتا اللہ پاک دا شکریہ ادا کیتا اپنی نمازاں تے اپنے سجدیاں نو اللہ پاک نے ہاں زیادہ اور بڑھا دیتا ہے پھر بعد مدینے دے اندر آئے نے پھر غمی دی خبر ملی ہے تے پھر بھی اللہ پاک نے یاد کیتا ہے سامعین محترم سانو سبق ملتا ہے خوشیاں دے اندر بھی رب نو یاد کرنا چاہیے غمیاں دے اندر بھی رب نو یاد کرنا چاہیے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ محبوب سونیا بدر دے میدان اندر تسی دعاواں کیتیاں اللہ پاک نے تواڈیاں دعاواں قبول فرمائیاں اور تواڈے واسطے فرشتیاں دی مدد نازل فرما دیتی ہے سامعین محترم ہن آخری حدیث پاک سنیا جے گل مکمل کر دیواں میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صحابہ میرا دل کردا ہے میں اللہ دے رستے دے اندر شہید ہو جاواں پھر اللہ دی جنت اندر جاواں اللہ پاک پوچھن ہاں میرا پیغمبر کوئی چاہت ہے تے مینوں دسنا میں کہاں کائنات دے مالکا میں دوبارہ دنیا تے جانا ہے تیرے رستے دے اندر شہید ہو کے دوبارہ تیری جنت دے اندر آ جانا ہے پھر میں جنت دے اندر جاواں میرا رب پوچھے ہاں میرا پیغمبر کوئی چاہت ہے تے مینوں دسنا میں کہاں کائنات دے مالکا میں دوبارہ دنیا تے جانا ہے تے دوبارہ شہید ہو کے تیرے گھر دے اندر آ جانا ہے بار بار یہی نظام چلتا رہے اے میرے پیغمبر السلام نے چاہت پیش کیتی ہے اللہ دے رستے اندر شہید ہون دی او میرے نوجواناں ساڈے کو روزہ نہیں رکھیا جاندا صحابہ نے رمضان دے اندر جنگ لڑ کے وکھا دیتی ہے ساڈے کو روزہ نہیں رکھیا جاندا صحابہ نے زخمی حالت دے اندر روزے بھی رکھ کر کے وکھائے نمازاں بھی پڑھ کر کے وکھائیاں ادھر جدوں لشکر والے آئے ابو جہل دے لوگ انہاں تے ہاں ٹول وجدا پیا ہے تے شادیاں تے ٹول وجدا پیا ہے ادھر میرے پیغمبر دے لشکر تے اللہ دا ذکر ہوندا پیا ہے ادھر ابو جہل دے لوگ تے کنجر نچ دے پے نے تے شادیاں تے غمی خوشیاں تے کنجر نچ دے پے نے ہن تے حالات انج دے بن گئے نے پہلا خوشیاں تے موقعیاں تے ٹول وجیا کردے سن اج تے مر جاندے نے مر جان تو بعد پھر ان دی قبر تے ٹول وجنے شروع ہو گئے نے پہلا تے لاڑے تے پیسے ستیا کردے سن ہن تے میت آ رہی تے میت تے پیسے لٹانے شروع ہو گئے نے حضرات محترم ساڈا اسلام سانو سبق دیندا ہے ہر حال دے اندر جینا اللہ واسطے ساڈی زندگی دا آخری سانس بھی اللہ واسطے طریقہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں اللہ پاک دے جملے دا مطلب ہے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اگر تسی چاہتے ہو کہ اللہ نہ محبت کرو پھر میرے پیغمبر دی پیروی کرنی پوے گی اگر تم چاہتے ہو کہ اللہ تواڈے نال پیار کرے پھر تانوں میرے پیغمبر دا متبع بننا پوے گا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں لٹا دے اپنی ہستی کو اس پیغمبر کی ذات ہستی پر لٹا دے اپنی ہستی کو اس پیغمبر کی ذات ہستی پر تو دنیا میں قیادت کے علم تیرے ہیں وآخر دعوانا الحمدللہ